الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ غدوت من أهلك تبوئ المؤمنين مقاعد للقتال والله سميع عليم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ سبحانہ و تعالی نے میدان بدر دے اندر میرے نبی رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایسی مدد نصرت فرمائی. 70 بڑے بڑے کافر مارے گئے اور 70 گرفتار ہو گئے. کافر واسطے ایک خبر بڑی پریشان کن ثابت ہوئی اور اہل ایمان دے دل ہوتے اللہ نے مرہم لا دیتی. بالآخر مکے دے اندر جب لوگ واپسی گئے انہوں نے اپنے فوت شدہ لوگوں دے بارے منع کر دیتا کہ رونا بھی نہیں، اسی بدلہ لینا چاہتے آئے.
جڑا تجارتی سامان انہاں بھیجیا آئی جڑا بنیاد سبب بنیا اس نو مشورہ کیتا جاندہ ہے کہ بجائے یہ پیسہ خود خرچ کریے اس نو مزید مسلمانہ دے خلاف صرف کیتا جائے۔ حالات اتنے سنگین کر دیتے گئے کہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے متعلق انہوں نے یہ مشورہ کیتا کہ مدینہ عالیہ وج کے انہوں نے قتل کر دیتا جائے، شہید کر دیتا جائے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ دے چند افراد دی ڈیوٹی لا دیتی کہ تسی رات نو پہرا دیتا کرو۔ اتو سمجھ آندی ہے بھروسہ امید تے اللہ تے ہی ہونا چاہیے، لیکن ما تحت الاسباب حفاظتی تدابیر شریعت دے خلاف نہیں۔ صحابہ تلواراں سجا دے میرے نبی دے حجرے دے اگے پیچھے ڈیوٹیاں لگ گئیاں، وقفے وقفے نال ساتھی آ کے پہرا دیندے رہے۔ بالآخر جڑے یہودی راندے ہن مدینے وچ کعب بن اشرف یہودی وغیرہ ایون زد چاہ گئے، حالانکہ مولوی تا ہن پہلی آسمانی کتابانوں جان دیتا ہن، لیکن زد دا علاج نہیں۔ انہا بجائے میرے نبی نال سلو کرن دے یا انہاں دا کلمہ پڑھن دے یا انہاں دے نال تعاون کرن دے، انہاں نے مکے دے مشرکین نال ونج کے سلو کر لے۔ کعب بن اشرف یہودی چند افراد دے ذریعے مکے گیا، ایسا کہ جی سنتا انہوں دی سمجھ نہیں آندی، کسے شہر ہوتا وہ مندے ہی نہیں، تو نوا دین لئی ودے، اس نالو تسی بہتر ہو۔ جویں آج دے دور اگر کوئی بندہ اللہ دی توحید دی گل سمجھائے اور دسے کہ بزرگاں دا احترام برہا کے، اولیاء اللہ دا احترام برہا کے، انبیاء دی شان برہا کے، نبیاں دے سردار دی شان سب تو اعلیٰ برہا کے، لیکن عبادت دے لائق مخلوق جو کوئی فرد نہیں، عبادت اسے دی کیتی جا سی جس نے میرے نبی دے سر تے ختم نبوت دا تاج سجایا۔ ان شیطان نو چونکہ ادھا جواب تا آندہ کوئی نہیں، وہ پھر مختلف ذہنہ وچ وسوسے پیدا ہے، وہ چھوڑو جی یہ بزرگن نہیں مندے، فلانو نہیں مندے، یہ نہیں کر دے، وہ نہیں کر دے۔ اس طرح ہی اس نے یہودی نے ونج کے مشرکین مکہ نال ساری گل کی تھی، اس کہ جی انہاں دا کوئی وکھرا دین اسی بھی اس صلح کر کے آندہ پہ آئی، اللہ قرآن بنا کے ادھی مذمت نازل کی تھی۔ اللہ کے اب شرما او تو مکہ دا شرک کرن والے ہن، پیغمبر دے دشمن ہن، تو آسمانی کتاباں دے نسبت ہی کریندا ہے تو میرے نبی دی مخالفت ہی کریندا ہے، مڑ اس نسبت دین دا تینوں فائدہ کوئی نہیں ہونا۔ تین تا چاہیدہ ہی پیغمبر اعظم دے قدمہ جا کے آدھا سونیا جو ساڑھے لائق حکم ہے اسی آگے رہے، تیری عزت ودا دیا۔ اور جس وقت اس نے میرے نبی نو چھوڑ کے مشرکین مکہ نال سلو کی تھی نا، اللہ نے قرآن چیدی مذمت بیان کی تھی، اور پھر میرے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے فرمایا جیڑا یہ سوچیں پہ نا بھئی اسی تلوار دے ذریعہ آ کے راتوں رات شب خون کران گے تے ساڑھے سجن نو مار دیواں گے، میرا سونا اے اپنے پہرے دارہ نو آنکھ اوکھے نہ ہوئی کرو، عشاء پڑھو، تہجد پڑھو، ذکر کرو، اذکار کرو، سمبھو، اے کام میرے ذمہ لا دے۔ اس گل دی تو ٹینشن نہ لے، جیڑا ادھے آیا نا وہ جانے تے میں جاؤں، سن نہیں پتا جو جناب کس واسطے سارا کو چھوڑی ودے۔
اپنے ساتھیوں نو فرما دو کہ تسی آرام فرماؤ، لہذا اللہ نے میری حفاظت کی ذمہ داری اٹھا لی اور قرآن بنا کے نازل فرما دیتا۔ امی عائشہ رضی اللہ تعالیٰ نے فرمائی دیا جدو یہ آیت مقدسہ آئی تے آقا میرے حجرے وچ آ، یہ آیت میرے حجرے وچ نازل ہوئی تے پیغمبر اعظم نے پردہ ہٹا تے جڑے پہرے دار سن سب نو آکھیا چلو بھائی اللہ سائیں نے میرے نال وعدہ فرما دیتا ہے، ہن کوئی تلوار دے ذریعے آ کے میرے تے وار کر کے میں شہید نہیں کر سکدا، ہاں زخم آ سکتے ہیں، تکلیف آ سکتی، یہ محبت ایک حصہ ہے، امت نو سمجھاونا ہوندا ہے۔ باقی کسی کافر وچ ہمت نہیں، کسی یہودی وچ ہمت نہیں کہ او اس گلے اور گردن تے آ کے وار کرے جدے وچوں اللہ دے قرآن دی آواز نکل دے۔ لہذا امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی دیا سوڑے پردہ ہٹایا اور جڑے آباب پیرا دین دے کھلے سن سب نو آکھیا تسی آرام فرماؤ۔ تو بہرحال پہلے ذرا اودی مذمت سنو جس نے مشرکین نال وہیں صلح کی تھی اور میرے پیغمبر دا بائیکاٹ کیتا، اللہ اودے نال کے کیتا ہے وقت جڑا دین دی شمع بلند کرنا لائی نبیاں دا سردار، پھر اودی حفاظت وچ اللہ قرآن کے نازل کیتا۔ اللہ فرما دین أَلَمْ تَرَ إِلَى الَّذِينَ أُوتُوا نَصِيبًا مِّنَ الْكِتَابِ يُؤْمِنُونَ بِالْجِبْتِ وَالطَّاغُوتِ وَيَقُولُونَ لِلَّذِينَ كَفَرُوا هؤلاء أهدى من الذين آمنوا سبيلا۔ سورۃ النساء پارا نمبر 5 تے آیت کریمہ دا نمبر 51 نے اللہ فرمائے دے توانو مدینے دے یہودی مولویاں دی گل سنائیے جنہاں نو اسیں کتاب دا علم دتا لیکن ساڈی کتاب نو منن دی بجائے انہاں شیطان تے طاغوت نو خوش کیتا تے ونج کے مشرکین مکہ نال صلح کر لئی تے آکھیا اولائی اہدا من الذین آمنوا سبیلا۔ کہ معاذ اللہ او پتھر دیاں مورتیاں پوجن والے ہو تہاڈا راہ ایمان والیاں نالوں بہتر نظر آ رہا۔ اللہ فرمایا دن اولئک الذین لعنہم اللہ، جیڑا ساڈے سجن دے مشن تے انگلی اٹھاوے، جیڑا ساڈے قرآن سناون والے نبیاں دے سردار دی کتاب تے او دے بیان تے انگلی اٹھاوے، اس تے اللہ دی وی لعنت۔ وَمَن يَلْعَنِ اللَّهُ فَلَن تَجِدَ لَهُ نَصِيرًا۔ تے جس تے اللہ کریم لعنت کرے سارا جان بھی زور لا لے اس دو کنارہ نہیں مل سکدا، اس نو جنت دا نظارہ نہیں مل سکدا۔ اللہ مذمت کی تھی انہاں لوگاں دی جنہاں میرے نبی نو چھوڑ کے مکے دے مشرکین نال صلح کی تھی، حتیٰ کہ انہاں نے پلانے عجیب کی تھی۔ انہاں وچوں 2 بندے بڑے سرے فرشتہ ہے، ایک دا
آیا عمیر بن وہب آئی تے دوا صفوان آئی اے بیت اللہ شریف دے نال حتیم وچ بہ کے گپاں لیندے بیٹھیاں تے پرانے بیلیاں عمیر بن وہب آکھن لگا صفوان کوئی چس نہیں رہ گئی زندگی دی جو 70 ساڈے بندے مارے گئے تے 70 گرفتار ہو گئے عمیر جدو گلاں دسیاں تے عمیر تڑپ گیا عمیر دا صفوانا نیند تا مینوں بھی نہیں آندی کھاون پیون تے دل بھی میرا نہیں کریندا جو انہاں گرفتار قیدیاں وچ میرا قریبی بھی ہیں اگر میرے تے قرضہ نہ ہویا میرے اہل و عیال نہ ہوانا تے انہاں دے رول کے مران دا مینوں خطرہ نہ ہویا میں اتھے نہ بواں میں تلوار لے کے مدینے ونج کے آمنہ دے لالو معاذ اللہ شہید کر دیواں صفوانہ دے اگر عمیر تو ایک کام کریں تیرا قرضہ بھی میں لہساں تیرے اہل و عیال نو خرچہ بھی میں دیساں میرے گھر والے پچھے کھانا کھاسن تیرے پہلے کھاسن لہذا انہاں دعا نے بیت اللہ شریف دے نیڑے حتیم دے مقام تے مشورہ کیتا اور صفوان آکھیا ہے اس نو صیغہ راز وچ رکھنا ہے گل تیرے میرے درمیان رانی چاہیے جو اوٹ نہ ہوئے عمیر آدھا ٹھیک ہے بالآخر عمیر گھروں نکل پیا تلوار لے کے تے سدھا پہنچیا مسجد نبوی دے دروازے تے حالے تک عمیر مدینے پیچھے پہنچیا تے میرے اللہ نے جبرائیل دے ذریعے اپنے سجن نو پہلے آگاہ فرما دیا جو ہی عمیر ونج کے اپنی سواری بہائی مسجد نبوی دے سامنے تو اگو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ صحابہ نو میدان بدر دیاں جھلکیاں سنیں دے پیان تے اللہ دا شکر پہ ادا کریں دے آن جو ہی عمیر تے نظر پئی تے گردن دے وچ تلوار لٹکائی ودا فوراً حضرت عمر آ کے پھدے انہوں کیوں آئے تیری ہمت کیویں پئی ان تلواراں لٹکا تے تو مدینے پھر درویں تے تینوں پوچھن والا کوئی نہیں میرا دل انجے کریندا اسے تلوار نال تیرے وجود دے دو ٹکڑے کر دیواں آکھن لگا عمر میں لڑن نہیں آیا جڑے میرے قریبی بندے قیدی ہیں میں انہاں دے بارے سونے دی منت کرن آیا جو رہائی مل جاوے حضرت عمر نے چند انصاری صحابی نال روانہ چکیتے ذرا اس تے نظر رکھیا ہے جو بندہ ذرا شرارتی مزاج دے حتیٰ کہ جو ہی آیا نا صحابہ پکڑ کے لیاں دیان میرے نبی دی نظر پئی آقا فرمایا چھوڑ دیو مہمان انج نہیں کرنا اس نو کرن دیو جو کریندا ہے آیا جدو میرے نبی صلی اللہ علیہ وسلم دے آ کے اگو بیٹھی ہے آقا فرمایا عمیرہ کیویں آون ہویا جنے جی کے دیاں دی رہائی دے بارے آیا میرے نبی فرمایا رہائیاں کرانیاں ون تو تلواراں نال لے کہ نہیں بندے ٹر دے ہوندے اس آکھیا جی انہاں تلواراں سانو اگے کتنا فائدہ دیتا ہے بدر سوائے ذلت اور کچھ بھی نہیں حصے وچ آئی میرے نبی فرمایا سچ دس کس نیت نال اس آکھیا جی اس تو علاوہ میری کوئی نیت نہیں میرے نبی نے فرمایا او بیت اللہ شریف دے اندر حتیم دے مقام تے صفوان نال کیڑیاں گلاں کریندا رہیا
او ذرا مینوں دسا کیڑیاں گلاں تے مشورہ کریندا رہیا ہے؟ کیا تو نہیں آکھیا جو میرے اہل و عیال دا مسئلہ نہ ہوندا، میرے تے قرضہ نہ ہوندا، میں ون کے آمنہ دے لال نو شہید کر دیندا؟ تے صفوان آکھیا میں تیرا خرچہ بھی چیساں قرضہ بھی لے ساں، تہاڈے دوواں تو علاوہ اتھے بندہ تا کوئی نہیں، پر یہ گل تے میں سمجھیندا رہندا کہ ما یکون من نجوا ثلاثۃ الا هو رابعهم ولا خمسۃ الا هو سادسهم، جتھے ترے بہ کے مشورہ کریں دے بیٹھے ہون چوتھا میرا اللہ وی نال۔ یہ گل تو میں آمنہ دلال تانوں دسیندا جڑی تسی منیندے نے، یہ گل تو دسی رکھدا جو بندے 5 مشورے پہ کریندے ہون چھواں میرا اللہ وی نال ہوندا ہے۔ بدیاں کولو تا بندہ لک سکدا ہے، پر میرے اللہ کولو کسی نو لکن دی ہمت طاقت نہیں ہے، لہذا میں تا کول کوئی نہ مکے دے تواڈے ہم مسلک بندے وی نال کوئی نان، پر میرا اللہ دا علم اتنا اعلیٰ ہے جو علم دے حوالے نالو ہر جگہ تے موجود ہے، لہذا اللہ سائیں نے منو تواڈی ساری کارگزاری دس دیتی ہے، اور نال اس میرے نال وعدہ کیتا ہے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک، او میرا سونا رسول آخو چا صلی اللہ علیہ وسلم، تو ساڑے قرآن چو تبلیغ کیتی رکھ، تو ساڑا قرآن بیان کردہ رہے، تو ساڑی کتاب دے مسئلے سنیندہ رہے، تو لوگاں دی اصلاح کریندہ رہے، او میرا سونا اس وجہ تو مسئلہ وچو کوئی روان نہ دیوی جو منو مار نہ دیوان، اے تیرا ساڑا وعدہ ہو گیا، وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ إِنَّ اللَّهَ لَا يَهْدِي الْقَوْمَ الْكَافِرِينَ۔ اللہ نے اس موقع دے اتے سورۃ المائدہ دے اندر 2 مرتبہ خطاب کیتا ہے، اکثر میرے نبیوں یا ایوہ النبیو کر کے اللہ خطاب کرے دے، یا دیگر اداواں نال خطاب کریں دے، 2 مقام اس صورت ایسے ہیں جتھے اللہ یا ایوہ الرسول کہہ کے خطاب کیتا ہے، ادھا مفہوم ہے کہ میرا پیغمبر تو کوئی چھوٹا جیا نبی نہیں، کوئی عام جیا رسول نہیں، تو تا سارے رسولاں دا سردار ہے، تو تا سارے نبیاں دا امام ہے، لہذا میرا پیغمبر جیڑی ڈیوٹی تیری لا رہا تو قرآن سنائی رکھ، تیری حفاظت دیاں ذمہ داریاں عرشاں تو میں اللہ کریم آپ چالیں، اے بھاویں یہودی رلن مکے دے مشرک رلن تیرے اتے تلوار چلا کے تینو شہید نہیں کر سکدے ہو میرا پاک پیغمبر، میں آپ تیرے دل دی حفاظت بھی کریندا، تیرے دماغ دی حفاظت بھی کریندا، او دے اتے بھی میرے رحمت دے پہرے لگے راندن، تا کوئی بھی آ کے موزی تلوار چلا کے میرے سجن نو مار نہیں سکدا۔ او صفوان دے کول مشورہ کرن والا عمیرہ، کیا تواڈے دوواں دا انجے مشورہ ہویا ہے کہ کوئی نہ؟ عمیرہ کھن لگا کل تک تسی زد وچ ہاسے، پر اج مینوں یقین ہو گیا ہے کہ تسی جناب اللہ دے سچے رسول، لہذا مینوں کلمہ پڑھو، سبحان اللہ۔
لہذا مینوں کلمہ پڑھاؤ تے میں تہاڈا دیوانہ بنن نوں تیار ہاں۔ اودے جڑا صفوان آئی او مکے وچ اس نے گل مشہور کر دتی، او بدر دا سانو صدمہ بڑا، بدر ساڈے بندے بڑے بڑے وڈیرے مارے گئے، پر ان قریب ایک خوشخبری آون والی جڑے سارے غم بھلا دے سی، او دے ذہن جاندا پیا کہ عمیر موقع ملیا تے سونے نو شہید چ کرے سی۔ بعد جدو صفوان نو پتہ لگا کہ عمیر بھی سونے دا دیوانہ بن گیا، آدھا یار پتہ نہیں کہ جادو ہے کہ تسہیر انہاں کول کہ جیڑا بھی ویندا ہے او دوبارہ ساڈے کم دا نہیں رہندا۔ اللہ فرمائندا ایا تسہیر قرآن علی آئی سناون والا خلوص نال سنیندا جاندا، تے جیڑا بھی دلوں آ کے سندا جاندا ہے اللہ اودی زندگی تبدیل فرما دیندا۔ وقت ایسا وقت ہی آیا کہ او کعب بن اشرف یہودی نو جدو پتہ لگا جو میری مذمت وچ قرآن آیا، ایسا موذی آئی جو ہر وقت میرے نبی دے خلاف شعر و شاعری کریندا رہندا، محمد بن مسلمہ رضی اللہ تعالی عنہ نو میرے نبی نے جدو اعلان کیتا کہ اے جڑا کعب بن اشرف یہودی ہے اے ہر وقت میرے خلاف شعر و شاعری کریندا ہے تے توہین آمیز جملے بولدا رہندا ہے، حتیٰ کہ میرے گھرانے تے ازواج مطہرات دے بارے بھی ایسے نازیبہ گفتگو کریندا، جیڑا بندہ اس دشمن پیغمبر نو قتل چکرے تے میں آمنہ دلال نو جنت دی بشارت دیندا۔ محمد بن مسلمہ چند صحابہ دے ذریعے گئے، انہاں نے بڑی ترتیب نال ونج کے اس دشمن نبی دا وی سر قلم چکیتا، جیڑا یہودیاں چو شرارتی بندہ اللہ اس نو بھی واصل جہنم کروا کہ میرے پیغمبر دی عزت دا پرچم بلند فرما۔ ہون جدو انہاں ویکھیا مکے والیاں نے جاگ رہے ہونے، انہاں جدو ویکھیا نا کدوں بھی ساڈی دال نہیں پئی گلدی، ہن مکمل تیاریاں تے لگ گئے جو اگلا ایک فیصلہ کن جئی جنگ ہونی چاہیے، اتھے مدینے ونج کے انہاں دا نقصان کرنا چاہیے، لیکن اللہ مدد کرن والا ہوندا، وچ چاچا عباس بھی بیٹھے ہیں، پیغمبر دا چاچا ہے، اللہ نے اسلام دی دولت نال بعد نوازیا ہے، لیکن اس موقع تے جدو مکے والے میٹنگ پہ کرندے ہن کہ اسی 3000 دا لشکر لے کے ونج کے مدینے شریف تے چڑھائی کرنی ہے، مسلماناں نو بندے شہید کرنے تے بدلہ لیونا بدر والا، حضرت عباس نے خفیہ تحریر کر کے ایک قاصد روانہ کیتا، اس نو آکھیا 3 دن دے وچ اتنی سواری بھجا جو مدینے ونج کے میرے بھتیجے نو ساری گل بات سنا دیویں تے میرا خط بھی دے دیویں۔ آپ صلی اللہ علیہ وسلم نو جدوں چاچے عباس دا خط ملیا، آقا مدینے شریف تو بہر ویر بیٹھے آن صحابہ نال، فی الفور میرے نبی مدینہ علی آ گئے، اپنی مسجد دے اندر اپنے کبیر صحابہ نو اکابر نو جمع چکیتا ہے تے مشورہ لینا شروع کر دیتا ہے کہ مکے والے انج لشکر لے کے آنا چاہتے ہیں، جو چاچا عباس نے مطلع کیتا ہے تے خط بھیجا ہے، صحابہ جڑے وڈیری عمر دے ہاں اور میرے نبی دا اپنا ذاتی مشورہ بھی انج آ رہی کہ سانو مدینے شریف وچ رہ کے کافراں نال لڑنا چاہیے، انہاں دا 3000 دا لشکر ہے، ساڈی تعداد تھوڑی ہے، اتھے لہذا مقابلہ کرنا آسان ہو جاسی، جڑے نوجوان جڑے بدر چ نان جا سکے انہاں کیا سونیا اگر بدر وچ بھی نہ ونج سکے ساڈا دل کریندا جو باہر نکل کے موہ دے دامن دے اندر کافراں نال دو دو ہاتھ کرنے چاہیے، حتیٰ کہ سید الشہداء سیدنا امیر حمزہ اکوچا رضی اللہ تعالی عنہ دا مشورہ بھی انج آ رہی کہ سونیا اوہ دے دامن جا کے سانو لڑنا
کرنا چاہیے کافراں نال او اے نہ کھین جو گھر چ لکے بیٹھے پیغمبر اعظم نے جدو اپنے صحابہ دا جذبہ ویکھیا جدو نوجواناں دا جذبہ ویکھیا جدو چاچا جی دا جذبہ ویکھیا آپ نے جمعے دا خطبہ ارشاد فرمایا او اودے وچ عنوان وی یا رکھیا کہ جڑا بندہ اللہ دے دین واسطے جان چا دیندا ہے اودی جان ضائع نہیں ہوندی اللہ اودے خون دا قطرہ پیچھے زمین تے گردا ہے تے اودے بدلے انہوں جنت والی اعلی حیات عطا کردا لہذا شابہ بھائی سارے تیار ہو جاؤ احد دے دامن چ ونجنا کافراں نال لڑائی کرنی جمعے دا خطبہ دے کے میرا پیغمبر گھر دے اندر تشریف لے گئے جاگ رہے ہو ایک اشارہ کرنا چاہتا پتہ نہیں کون پہنچدا ہے کون نہیں پہنچدا پر اللہ دا قرآن تا پہنچے ہویا ہے اس نے تے سارا کھرا دسیا سارا نقشہ بیان کر دیتا ہے میرا نبی جمعے پڑھاون تو بعد جدو گھر تشریف لے گئے تے وقت گھروں جدو نکلے نا جنگی لباس پا کے زرہ پا کے جدو آئے اللہ فرمائندہ وَإِذْ غَدَوْتَ مِنْ أَهْلِكَ تبوئ المؤمنین مقاعد للقتال سورت آل عمران چوتھا پارا آیت کریمہ دا نمبر 121 ہے اللہ فرمائندہ ہے جدو صبح صبح میرا نبی یعنی اس خاص مشورے دے ٹائم نکلیا نا یعنی اثر دا ٹائم آئی یعنی جمعے نو ترتیب تا بن دی پئی آئی وقت اثر دے ٹائم جدو روانگی ہون لگی تے گھروں جدو نکلیا نا من اہل کا اپنے گھر چو نکلیا تے گھر اوہا جتھے قرآن آندہ راندہ کہندہ گھر آئی اگر قرآن گھر وچ نازل ہویا ازواج مطہرات دے ویڑیاں وچ نازل ہویا پوری امت دا اجماع دی تفصیل دی ضرورت ہی نہیں ہے کہ میرے نبی فرمایا اگر اللہ قرآن میرے کسی گھر وچ نازل کرن دا ارادہ کرے کہ او ہکو گھر بی بی عائشہ صدیقہ دا ادھے بستر تے میں ہواں تے اللہ قرآن نازل فرما دیندا ہوندا ہے حتیٰ کہ طیبہ طاہرہ دے حجرے وچ قرآن آیا اسے گھر چو پیغمبر احدیاں تیاریاں کر کے نکلیا پچھو نوجواناں نو وڈیری عمر والے صحابہ سمجھایا جی میں سونا فرمائندہ پیائی او دے وچ بہتری آئی انہاں کیا یار ساڑی نیت اچھی ہے جو کافر اے نہ سمجھن جو گھر چ لکے بیٹھے ہن جی میں سونے دی مرضی ہے جی میں تسی یادے ہو صحابہ نے بعد چ گل کیتی تے آقا فرمایا کوئی بھی سچا نبی ایسا نہیں آیا جس نے جنگ واسطے لباس پایا ہوئے تے وقت جنگ لڑے بغیر لہا دے وے ہن میرے نال کوئی ٹرے نہ ٹرے میں کلا جاواں گا میں کلا احد دامن جاواں گا حتیٰ کہ تقریباً 1000 دا لشکر نال تیار ہو گیا لیکن عجیب اتفاق ہے جدو احد وچ گئے نا تے عبداللہ ابن ابی ابن سلول اے منافقان دا سرغنا اے 300 وکھرے اپنے ہواری لئی ودا جدو اس ویکھیا نا کہ مکے والے 3000 زرہ بھی پائی ودن تلواراں بھی لئی ودن سامان کھاون پیون دا بھی لئی ودن اس نے این میدان دے وچ اس نے ایسی غداری کی تھی جو مدینے عالیہ دے رخ تے نکل آیا اس آکھیا جی اے تے مراون والی گل ہے میں تا اگا نہیں آونا این میدان دے وچوں 300 بندہ لے کے مدینہ شریف واپس آ گیا ہے کتنی وڈی ازمائش آئی پر میرے نبی دے صحابہ کھیا جو 700 آئے تاویں کافی آئے یہ 300 تیرا اللہ اس موقع تے فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ
انتم اذلہ، او گھبرایا ہے کوئی نہ، بھاویں 700 ہو، بھاویں کافراں نالوں تعداد چ تھوڑے ہو، پر بدر دے وچ میں اللہ تواڈی مدد کیتی ہے کہ کوئی نہ، اس وقت اکا 313 آوے، گھبراؤ شبراؤ کوئی نہ، جی میں میرا نبی فرمائندہ جاوے بس او دی نوکری دلو دین دے وجہ ہے، میں اللہ تواڈی کانڈ نہ لگن دے۔ اور اس موقع تے اللہ نے جاگتے بیٹھے ایک گر دی گل بڑی سونی فرمائی، ساریاں بڑیاں قیمتی گلاں ملک زبیر سے، لیکن ایک بڑی خاص الخاص گل آئی، اللہ فرمایا انتم الاعلون، او میرے نبی دے صحابہ، نہ احد دی گل ہے نہ بدر دی گل ہے، تسی جتھے بھی لگے جاؤ تواڈا نمبر اتر بنا ہے، تواڈی کنڈ کوئی نہیں لا سکدا۔ اپنی امت نو بھی سونا دس، میری مدد اس دے نال نہ راندی ہے کہ دے نال نہ راندی ہے، اگو نال اللہ شرط لائی انتم الاعلون ان کنتم مؤمنین، اگر تواڈا ایمان میری ذات مکمل ہویا، اگر میرے نبی دے نال تواڈی سچی محبت ہوئی، مینوں اپنی ذات دی قسم ہر میدان دے وچ میں اللہ تانوں فاتح بنا دیواں گا۔ اللہ اکبر۔ ہن گل بڑی عجیب ہے، ذرا ذہن نو حاضر رکھے۔ سونا میرا نبی اکو صلی اللہ علیہ وسلم مصلی تے کھلونا بھی سکھایا سے، وقت احد چ نظر ماریے، پورے میدان دا جائزہ لے لیا، ایک نظر نال ہی سمجھ گئے کہ اتھے اگر کافراں نال مقابلہ کرنا پوے تے کیویں سانو کرنا پونا ہے۔ میرے نبی دی نظر پئی ایک درت خفیہ راستہ، سمجھونا چاہتا مسئلہ انجے میدان سے نچ لگا پیا ہے، ایک سیر تو راستہ ہائی خفیہ جتھو آ کے کافر کنڈ درو حملہ کر سکتے ہیں۔ میرے نبی فرمایا جڑا سامنے آ کے لڑسی او تا جت سکدا نہیں، ہو سکدا ہے دشمن اصول جنگ دے خلاف کر کے کنڈ تو آ کے وار چکرے، وقت ہو سکدا ہے نقصان نہ ہوئے۔ میرے نبی نے صحابہ دی وچوں ایک جنا چنیا، آ جا تو اتھے کھلو، آج تیری ڈیوٹی پہ لیندہ 50 صحابہ دا دستہ چا دیتا ہے رسول اللہ نے، اور نال فرمایا کہ تو سے جا تو ہلنا نہیں، اگر سانو فتح ملنے یا شکست جب تک میں نہ بلاواں تو سی تلے نہیں آونا، اگر کافر ادو آون لگن تے تیران دی بارش کر دیونی ہے۔ اللہ تو اڈی مدد فرمائے سی، این جدو میدان سجیاں تے پیغمبر اعظم دے صحابہ نے اتنا دلیرانہ حملہ کیتا کہ کافران دے پیر اکھڑ گئے، نسن تے مجبور ہو گئے، تھوڑا بہر نکل کے پھر آئین، پھر صحابہ نے زوردار حملہ کیتا، آخر تے پھر کافر پس پار ہوئے تے ذلیل ہوئے، و دوبارہ نسن تے پھر تیسری وری آ کے ذلیل ہوئے، حتیٰ کہ بڑے پریشان آدھیان یار بندے بالکل سادے جائیں، تلواراں زیادہ کوئی نہیں، اکثر کھجور دی ٹہنیاں چاہی ودیں، پر ڈر اتنا لگدا ہے، انج لگدا ہے جو سانو کھان دے۔ اللہ فرمائندہ ہے اصل چاہیے ایمان دی طاقت آئی جڑا میں ایمان والیاں دا روح پیدا کر دیتا۔ اچانک جدو مال غنیمت دا ڈھیر آیا، جدو فتح ملنی تے صحابہ آپس دے اندر مبارک باد دیوان چ مصروف ہو گئے کہ اللہ دا شکر ہے اس نے پھر سانو اج فتح عطا کی تھی۔ او جڑے اتے کھلوتے ہیں نا عبداللہ ابن جبیر رضی اللہ تعالیٰ عنہ 50 صحابہ دا دستہ لے کے خفیہ راہ دے ہوتے، انہاں دے وچوں 40 صحابہ کھن لگے عبداللہ اصل مقصد فتح آئی او مل گئی ہے، ہون ساڑا اتھے کھلون بندہ نہیں، چل یار وانج کے سونے نو مبارک باد دین دے آئے، آقا دے سینے نال اپنا سینہ ملا
لیندے آئے. عبداللہ ابن جبیر نے فرمایا نہیں نہیں اس وقت تک نہیں وجنا جدو تک سونا آپ نہ بلاوے. سونے نے کتنا سختی نہ روکے آئی کہ میرے بلاوے تو بغیر تسی نہیں آونا. ذرا سمجھائے بڑی توجہ نال اے ساڈا دعویٰ آلو سنت دا نہیں کہ صحابہ معصوم ہیں انہاں دے کولو غلطی ہو ہی نہیں سکدی. اے صرف نبی معصوم ہوندے جنہاں دے کولو غلطی نہیں ہوندی. باقی صحابہ جان کے غلطی کریندے نہیں کدائیں بھول ونجن تے روون لگ پوندن. قرآن دے اصول اگر کدائیں بھول ہوئیے قرآن بھول بھی ذکر کریندا تے نال انہاں دی بخشش دا اعلان بھی ذکر کریندا. اس نو کچھ ایسے بندے جڑے بنگی تے چرسی جنہ دا اپنا شجرہ بھی ثابت نہیں او بہانہ بڑا کہ میرے نبی دی جماعت انگلیاں اٹھاون بے شرمو تو کونے پیغمبر اعظم دی جماعت تبرک کرنالا. ہاں ایک بندہ وکھا جڑا میدان چو چھوڑ کے مدینے چلا گئے ہوئے مڑ گل کرے دے آئے. اگر اچانک چونکہ او جڑے 40 صحابہ تو اتر آئے خفیہ راتوں چونکہ خالد ابن ولید حال مسلمان کوئی نان ہوئے. ایک جنگ دا بڑا مہر آئی 124 جنگا شرکت کی تیس. اللہ اس بندے نو اتنا جنگی چال سمجھائی آئی کہ کسی جنگ دے اندر بھی اس بندے نو شکست نہیں آئی. وجدو اسلام دا ہیرو بنیا تا میرے نبی نے سیف اللہ دا لقب دیتا. آکھے یار خالد خالد نہیں تا اللہ دی تلوار ہے. خالد دا بڑے پرشانہ سے تریوری شکست ہو چکی آئی او دے دامان ہے. سارے میرے درو ویدیان تے آدیان خالد پچھا جاون جوگے کوئی نہ کوئی حال کڑ یار بھرم بن ونجے کم بڑا خراب ہو گیا. خالد آدھا منو بھی اوورا نظر آندہ آئی جس رات محمد عربی نے پہرے دار لوا دیتے آن. اتھو سمجھ آندی کہ خالد جیڑا بھی سیانا ہوئے پر میرے نبی دے قدمہ دی خاک بھی نہیں. جا خالد جیڑا بھی جنگ جو ہوئے پر میرے نبی تو وڈا تا سیانا نہیں ہو سکدا. اتھے میرے نبی نو جڑا راہ بند کروایا جدو او 40 صحابہ تلے اتر آئے بھول ہو گئی اجتہادی خطا. انہوں آکھیا جاتا ہے نیت اچھی آئی لیکن دشمن نو فائدہ ہو گیا. 10 کھلوتے رہتے خالد اتھو آکے گھوڑے جدو چڑھائے و جو بھی اگے آندہ گیا ہے شہید ہوندہ گیا. انہا 10 صحابہ دی شہادت ہوئی ادو آپس تلوارہ نیامج پا چکے آن اور آپس مل دے کھلوتے آن تا یک بارگی آکے کافرہ حملہ کر دیتا ہے. ہون جدو حملہ ہویا اچانک میدان سملنا مشکل ہو گیا. ہون سورۃ الانفال چلا مسئلہ بیان کیتا ہے جیڑا میدان چھوڑ کے گھر نہ سونجے اس تے جنت دی ہوا بھی آرام نہ تو دسنا تے اگلی گل بادج کرے سو اسے جاتے. اللہ قرآن فرمایا اگر کوئی جنگی چال چل دی ویری پینتر بدل دے تے اپنا دفاع کریں دے تے رہندہ میدان وچے اس نو اجر مل سی او دی خطا نہ لکھی جا سی. اور اس موقع تے اپنے آپ نو بچاونا بھی ضروری آئی کہ کافران کو کھلو جاوانا کے ساکو مارو. محمد عربی دے صحابہ نے فوراں پینتر بدلے کافران دا گھیرا تنگ کرن واسطے اسے میدان دے وچ چاروں سمت پھیل گئے لیکن انہاں نو اس موقع تے فائدہ مل گیا. ایسی گھمسان دی لڑائی شروع ہو گئی وچ آیا ودائی واشی بن حرب اے آدھا میں غلام آس جبیر بن مطعمدہ ادھے چاچے نو بدر دے اندر صحابہ نے قتل کیتا ہی مارے آئی واصل جہنم کیتا ہی. او جبیر بن مطعمدہ نو آکھیائی او واشی میں تنو آزاد کر دے سا پر میرا چاچا بدر چ ماریا گیا ہے. اگر تو رسول اللہ دے چاچے نو احد دے شہید چکریں تے میں تے کو آزاد کر دے سا. واشی آدھا مینوں جنگ نال کوئی سروکار نائی میں بس اس نیت آیا ودا آس کے رسول اللہ دے چاچا جان نو شہید کرنا ہے. بعد چ روندہ بھی آئی تے آدھا کاش مینوں پتہ
ہویا کہ امیر حمزہ دا کتنا شان ہے، کاش مینوں پتہ ہویا کہ رسول اللہ دے چاچا جان دا کتنا مقام ہے، میں ساری زندگی غلام ترہ لواں، لیکن اللہ دے نبی دے اس عظیم صحابی تے چاچا جانو کدی بھی شہید نہ کراں۔ واشی اپنی رودا سنا کے جنگ احد دا غزوہ احد دا نقشہ کھچیندا آدا میں وحدہ رہا، سارے صحابہ بڑے دلیران، پر امیر حمزہ تے انج لگدا کوئی ببر شیر اسد اللہ و اسد رسولی، اللہ دا بھی شیر تے اللہ دے رسول دا بھی شیر، جیڑا کافر للکارا مرے دا امیر حمزہ ان تلوار چلا دیان، جو دے وجود دے دو ٹکڑے ہو جان دیان، انجے لڑ دے کھلوتن تے کافران دیاں صفا چرین دے پیر۔ واشی آدھا اچانک چونکہ میں نیزہ چلاون دا بڑا میرا، میں ویکھیا جو امیر حمزہ میرے نشانے تے آگئے، میں ادو نیزہ چلایا ناف چو لگ گئے تے پار ہو گیا۔ امیر حمزہ مڑ کے میرے دیر آونا چاہ دیان، لیکن میں نو پتہ ہی کہ میرا نیزہ صحیح جگہ تے لگ گیا ہے، رسول اللہ دا چاچا جان گر گیا، وقت کافرہ نے آ کے تلواراں چلا دیتیاں، اللہ دے پاک پیغمبر دے چاچا جان دے وجود دے ٹکڑے کیتے گئے، مسلح کیتا گیا، انہاں ظالمانوں اتنا شرم بھی نہ آیا، چلو تسی مارنا آئی تے شہادت نصیب چاہیے ہو گئی ہے، لیکن اس طرح بے دردی دے نال رسول اللہ دے چاچا جان دے وجود دے ٹکڑے کیتے جان دے۔ اس موقع تے میرا پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے آواز دیتی ہے، او اللہ دے دین واسطے آوانا لے ہو کہ دے گئے ہوں کافر دن آگئے گھیرا تنگ کیتی آدن، سارے پچھا ولو تے اللہ دا نام نعرہ بلند کرو، آکے کافرہ نال مقابلہ کیتا جائے۔ اتنا زوردار عبداللہ بن کمیہ ملعون نے حملہ کیتا میرے نبی دیتے کہ آپ صلی اللہ علیہ وسلم دی جڑی جنگی خوت ٹوپی آئی میرے پیغمبر دے رخساراں دے وچ گھس جاندی ہے، اور اتھے ایک ابو عامر منافق آئی بڑا پلید آئی، اس وچ گڑے کھودے ہویان کہ محمد عربی دے صحابہ ڈھاسن، حتیٰ کہ اسے ایک گڑے دے وچ میرا پیغمبر گر جاندا ہے، آپ دے سامنے والے دندان مبارک بھی شہید ہو جاندے، اتو تقریباً صحابہ نے آ کے چھان کر لئی۔ 9 صحابہ ایسے آن جڑے سینے تان کے اتے کھلو گئے، انہاں دے وچوں 7 شہید ہو جاندے، پیغمبر اعظم دا دفاع کریں دیا۔ حضرت طلحہ نے اس موقع تے کمال کر دیتی ہے، بعد دے وچ جدوں تبصرہ ہویا تا میرے نبی فرمایا اج سارا میدان طلحہ جت گیا ہے، تقریباً اس نو 10 تو 15 زخم لگ چکے ہیں، رسول اللہ دا دفاع کریں دیا، کدی ہتھاں تے تیر جلیندا ہے، کدی وجود تے جلیندا ہے۔ سعد بن ابی وقاص بھی اگوں کھلو گیا ہے، او تیر چلیندا کھلوتا ہے، میرا نبی تیر کڑ کے دے کے آدھا او سعدہ تیر چلا، تیرے تے میرا والد بھی قربان، اللہ تیرے تے میری ماں بھی قربان، حتیٰ کہ ساتھ چلیندا کھلوتا ہے، تیران دی بارش کھلا کریندا ہے۔ ادھو پتہ لگا ہے تے جناب صدیق اکبر بھی فوراً آ کے اتے پیغمبر تے گر گئے، اور ویکھیا تے سامنے والے دندان مبارک بھی شہید ہو چکے ہیں، چہرے مبارک چو خون بھی جاری ہو گیا ہی۔ اسے عبداللہ بن کمیہ ملعون نے حضرت مصعب بن عمیر دی جدو شہادت ہوئی، اس نے سمجھا کہ رسول اللہ شہید ہو گئے، اس نے خبر شیطان نے مشہور قد کر دیتی، قد قتل محمد، نعوذ باللہ محمد الرسول اللہ نو شہید کر دیتا گیا ہے۔ صحابہ دن پہلے غم ایویں آئی کہ امیر حمزہ دی شہادت اچانک ہنگامی آلات، ادو فوراً جدو نبی مکرم دی شہادت دی آواز سنی جو شہید ہو گئے، زندگی بے سکونی ہون لگی، فوراً ایک نے گرجدار نعرہ مار
مار کے آخیا او کے کرنا نے نہ زندگیاں نو جو سونا شہید ہو گیا تے وقت مدینے ونج کے کر سائیں آؤ یا کافر رانے چاہی دن تا یا محمد یا رانے چاہی دن وقت دوبارہ یک بارگی جدو حملہ کیتا گیا ہے تے اللہ کریم نے ادا جڑا جنگ دا سارا ماحول آئی تبدیل فرما دیتا ہے اور اللہ فرمایا اس موقع دے اتے جدو میرے پیغمبر دے دندان مبارک شہید ہو گیا تے زخم بھی آ گیا اللہ دسیا میرا پاک پیغمبر اعلان فرما دے لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ او کائنات والے ہو مینو اللہ نے ساری کائنات دا سردار بنایا لیکن ملکیت ادھی چل دی طاقت ادھی چل دی نہ میں اپنی مرضی نال نقصان کو بچ سکدا تا نہ کوئی فائدہ لے سکدا مرضیاں چل دیاں تے اسے بادشاہ لجپال دیاں چل دیاں ولو کنت عالم الغیب لاستکثرت من الخیر وما مسنی سوء اگر میں آون والے حالات دے بارے جاندا ہوندا تے کدی بھی میں امن دلال دے دندان شہید نہ ہوندے کدی بھی میرا چاچا میرے حمزہ تھے شہید نہ ہوندا لیکن اے سارے فیصلے میرے اللہ کریم دے او دسن تے آوے تے عمر تے صفوان دیاں گلاں مکے والیاں میں کو دسا دے جے او نہ دسے تے جنگ دے حالات دے بارے بھی مینوں نہ دسے خواب چ اتنا وکھایا گیا کہ کچھ گاواں ذبح ہو رہی ہیں میری تلوار نو ہلکا جہا ٹیڑا پانا دا پیا ہے اے اشارہ ہا کہ کچھ شہادتاں بھی ہو سکدیاں دوجا اللہ کریم نے اے بھی فرمایا او جڑے 70 کافر گرفتار ہویاں تے فدیہ لے کے چھوڑے آئے اج گنو نہ تانوں 70 دیونے پینو دے بدلے میں اللہ چاہندا ہاس کہ جڑے بھی مقابلے وچ آئیں ایک بھی بچ کے نہیں جانا چاہیے جیڑی رہ عمر دی آئی میں اللہ دی رہ بھی عمر دے نال حتیٰ کہ اس موقع دے ہوتے جدو خبر چلنی نا سیدنا امیر حمزہ دی شہادت دی رسول اللہ دی شہادت دی مدینہ شریف دے وچوں بھی کچھ بیبیاں پردہ کر کے تشریف لے آئیاں اور میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اس موقع تے فرمایا میری تلوار کون ہے جڑا ادا حق ادا کر سکتا ہے میں ان کو دینا چاہتا حضرت زبیر اگو آ گئے اے رسول اللہ دی جڑی پھپھی صفیہ آئی انہاں دے بیٹے آن حضرت زبیر دن یا رسول اللہ تلوار میں نو دیو میں ادا حق ادا کر سا آپ نے فرمایا زبیر بے وانج حتیٰ کہ ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ آ گئے ادھے بارے مشہور آئی کہ سرخ پٹی بن لویا یا آپ زندہ رہندا ہے یا کافرانو رکھ دا آئی ابو دجانہ آ گیا تو میرے نبی نے اپنی تلوار ابو دجانہ دے حوالے کر دی تھی اس پوچھیا یا رسول اللہ آخر تواڈی تلوار تے دسو میں ادا کیویں خیال رکھنا او اسلام تے انگلی اٹھاون لیا او میرے پیغمبر دی جماعت تے انگلی اٹھاون لیا او آکھن لگا کہ نعوذ باللہ اے دکیا نوسی نظام آزرا گل تا سن میرا نبی کے فرما رہا ہے آکھے ابو دجانہ میری تلوار دا پہلا حق اے کسی بڈھے تے نہیں چلاونی کسی ایسے بندے تے نہیں چلاونی جڑا ہمت طاقت نہیں رکھدا اے میری تلوار دی شان دے خلاف دعا حق اے کسی عورت تے نہیں چلاونی تیسرا حق اے کسی بچے تے نہیں چلاونی آؤ میرا نبی کے سکھا رہا ہے یہ تا این میدان جہاد دے وچ بھی اپنے صحابہ دی تربیت پہ کرے دا ابو دجانہ دن ایک عورت نے حلیہ مردان دی
طرح بنایا ہوا اور کافر نو بار بار ہلا شیری دیندی کھلوتی آئی لڑو لڑو ان کرو یہ کرو وہ کرو میں دوڑ کے گیا تے میں عملہ کرن لگا فوراً دی چیخ نکلی تے میں پہچانیا جو اے تا عورت ہے میں فوراً تلوار لوک لئی جو میں رسول اللہ نال وعدہ کی تویا جو میں کسی عورت تلوار نہیں چلانی میرے نبی دی شریعت اتنی پاکیزہ ہے ایک گھر دے وچ وی عورت دا احترام دا حکم دیندی ہے اگر مقابلے دے وچ وی آ جاویں تے رسول اللہ اپنی تلوار چلاون دی اجازت نہیں پہ دیندے جتنا پرسکون دین میرا نبی لے کے آیا ہے سارے ادیان جمع چا کر جتنی کامل شریعت میرا نبی لے کے آیا ہے سارے جہان دا نصاب جمع چا کر جتنی اعلیٰ کتاب میرا نبی لے کے آیا ہے سارے جہان دیاں کتاباں جمع چا کر نہ ایدی کتاب دے نال دی تنوں کتاب ملنی نہ انہ دی بات دے نال دی تنوں بات ملنی نہ انہ دی تربیت دے نال دی تنوں تربیت ملنی نہ انہ دی جماعت دے نال دی تنوں جماعت ملنی میرا نبی اللہ نے کامل مکمل بنا کے بھیجے تے نالو دے شاگردانوں بھی اللہ نے اتنا اعلیٰ تے عرفہ بنایا ہے ایک ایک ادا محمد عربی دی نوٹ کر کے عمل کریں دے جا دن تے اللہ وط دنیا تے ہی اپنی رضا دا اعلان کر دے دے اللہ اکبر جاگ دے بیٹھے ہو سائیں اس موقع تے جدو پتہ لگا تے حضرت صفیہ بھی تشریف لائیں رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ فاطمہ الزہرا اکوچ رضی اللہ تعالیٰ عنہ بھی تشریف لائیں اور اس موقع تے ایک دلہن بھی آئی اللہ ایک دلہن بھی آئی پردے دار میرے نبی ونج کے پہلے نمبر تے اپنی پھوپھی صفیہ نو صبر دی دعوت دیتی تلقین فرمائی حضرت صفیہ رو دیاں وین تے آدیاں سویا تیرے مشن پچھے ہر شے قربانے لیکن بہنہ نو بھرا پیارے تا ہوں دل پر میں اللہ دا شکر ادا کرے سا اللہ میں نو بھرا امیر حمزہ جیسا دیتا جس نے محمد عربی دے مشن پچھے اپنے وجود دے ٹکڑے تا کروا لین پر اسلام دا پرچم تلے ڈور نہیں دیتا اس موقع تے میرے پیغمبر دے چہرے مبارک تے جڑی جنگی ٹوپے دیاں کڑیاں گھس گئیاں خون چل دا پیا باپ بیٹی دا وکھرا رشتہ ہوندا وقت باپ رحمت للعالمین ہوئے بیٹی سیدہ فاطمہ الزہرا ہوئے وقت محبت دی انتہا نہ ہوئے تا ہور کے شے ہوئے سیدہ اپنے دوپٹے نال اپنے ہتھا نال بابے دے چہرے تو خون سا پیاں کرے دیاں مار غلام محمد صاحب میرا نبی تسلیاں دیندہ پیا ہے سیدہ رو کے آدیاں بابا انہ مکے دے اندر بھی تنو سکون نال نہیں روان دیتا اتھے بھی ظالم مگرو آکے تکلیفاں پہنچیں دے بیر اللہ دا پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو غصہ تا آیا اور فرمایا کیف یفلح القوم شجو راس نبیم او بندے کیویں کامیاب ہو سکدے جنہاں نے اللہ دے سچے نبی دا سر بھی زخمی کر دیتا ہے چہرہ بھی زخمی کر دیتا ہے دندان بھی شہید کر دیتے ہیں اپنے سیدہ نو سینے نال لا کے آدن او میری بیٹی تیرا بابا انہاں دے واسطے بد دعا نہیں کریں دا پتھر کھا کے تلواراں جھل کے زخم کھا کے دندان شہید کر کے اپنے چاچے دے ٹکڑے برداشت کر کے وطوینہ دی ہدایت دی دعا کریں دا حتیٰ کہ چاچا جی نو وے کہ اتنا غصہ ضرور آیا ہی میرے نبی فرمایا میرے نال تا جو کچھ ہویا میں معاف کر سکدا پر میں اپنے چاچے دی شہادت مسلح کرن والے نو برداشت نہیں کریں دا اگر میرا وس چلیاں تے میں اپنے چاچے دے بدلے 70 کافر مرے سان اللہ کریم نے فرمایا نہیں او میرا پاک پیغمبر لیس
لک من الامر شیء اختیارات تام میرے کول میں قانون بنایا ایک دے بدلے ایک تا ماریا جا سکدا ہے کن دے بدلے کن دا بدلہ لیا جا سکدا ہے دن دے بدلے دن دا بدلہ لیا جا سکدا ہے رہ گئی اے گل کہ امیر حمزہ ہائی تا بڑی شان والا پر تسی جو فرما رہے ہو کہ ایک دے بدلے میں 70 دا بدلہ لیونا اگرچہ قانون ای ہے ایک دے بدلے ایک کے پر میں ایک بھی مری ون نہیں دیونا میں اس نو بھی تیرا نوکر بڑا دے اللہ اکبر جاگ رہے ہو بولو جڑے جڑے نے ویلے نال 2 منٹ دار آندے رہے چلو مسئلہ سنو یار چلو تھوڑی محبت ہے اکثر جدو میرے بعد ہی فد ہے نا جڑے میرے منکر نکیر کٹ میری جیبہ جو ویلاندے ایک باری سارے مل کے کو سبحان اللہ ویکو پیغمبر دا دین کتنا آلہ ہے کتنیاں قربانیاں آجادہ سانو مولویاں لڑائے ہوئے جے اے بخشے گئے تے اسی بھی بخشے جیسا ہے سوٹے تے سوٹا مارے یا بخشے جیسا ہے مولویاں نو چھوڑ تو اپنی اصلاح کر علماء نو چھوڑ تو اپنی خیر منا تو پیو دا وارث تے او جڑے سچے علماء ہیں او نبیاں دے وارث میں کہتا میں چاہ دے اچھا جی مرحوم محمد اگو کوئی سمجھ نہیں آ رہی چلو انہوں نے زوجہ محترمہ کال فوت ہو گیا اللہ مغفرت فرمائے تمام مرومین دی ساڑھے بھائی ملک زبیر صاحب دی والدہ محترمہ پچھلے دن انتقال کر گیا باقی جتنے صاحب ایمان رخصت ہو گئے اللہ سب دی مغفرت فرمائے بس تھوڑا جا ٹائم ہے میرا دل کریں دا تھوڑی جگلی گلہ میں سنا دے اگر تھکے نہیں تو مل کے کو سبحان اللہ اتنی گل کرنا چاہتا دین آلیہ نال محبت نے نہ کر سکتا تو انہوں نے لان تان نہ کیتی کر کوئی بھی عالم کسی بھی مکتبہ فکر دے ادا سب تو وڈا نقصان ہے اسی کہ تیرے گھر وچو اللہ دین ختم کر دے ایزے نہیں رکھے دوسرا نقصان ہے اسی کہ تیری اولاد نو اللہ تیرا مخالف کر کے تین دنیا تے ذلیل کر دے ایزے نہیں رکھے کیوں دین واسطے قربانیاں انبیاء بھی دیتیاں سونے بھی دیتیاں سونے دی جماعت بھی دیتیاں تو جڑے لوگ دین واسطے جس طرح دی بھی قربانی دے رہے ہیں اللہ انہاں دی محنت ضائع نہیں کرے دا انہاں اجر دنیا تے بھی اس دینا ہے تے آخرت تے بھی دینا باقیوں کو فرشتے نہیں ہو بھی انسان ہے اور انہاں دی کمزوریاں اللہ معاف کر دے تو سانو سارے انو علماء حق دا سچا نوکر بنا دے ایک باری محبت اللہ کو سبحان اللہ اچھا جناب عجیب گل بنی اس موقع دے ہوتے تھاکے تو میں بس چکرے دا او جڑی دلہن آئی ہے اسے اللہ پوچھ دی ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے پوچھا اے کون ہے پھوپھی صفیہ جڑی اے دلہن نال بی بی بچی آئی کھلو آکے اے حنزلہ ویکھو اللہ دی اپنی تقسیم او جڑا ابو عامر بابا پگڑے علا جس گڑے کھو دے جدی وجہ تو میرا نبی گریا اسے ابو عامر دا بیٹا حنزلہ محمد دا دیوان ہے اللہ دی اپنی تقسیم ہے چنگیاں چو مندے مندیاں چو چنگے او چاہوے تا کدوں بھی بوٹا لا سکدا ہے باپ مخالف ہے بیٹا سونے دا دیوانہ یا حنزلہ دی گھر والی آکے آدھی سونے او شادی ہوئی ہے اس جلدی وچ نکل آیا ہے حتیٰ کہ اس نے غسل ضروری کرنا او بھی نہیں اس کیتا حتیٰ کہ میرے نبی سائنو آکھیا گیا غسل تا کروا دے آئے اللہ کریم فرمایا نہیں ہو میرا پاک پیغمبر جیڑا تیری عزت دین دی عزت لے کے نکل پوے اگر جلدی وچ کوئی عمل رہ بھی جاوے تو میں روان نہیں دیندا رحمت دا پانی لا کے پورا کر دیندا ہوندا اچانک جدوں ویکھایا گیا میرے پیغمبر نے فرمایا میرے حنزلہ نو فرشتے لے گئے تے چاندی دے برتناں وچ پانی پا کے غسل کرا کے واپس چھوڑ گئے صحابہ دن جدو اسی حنزلہ دی میت تے ڈیڈ باڈی نو ونج ویکھیا
اودیاں زلفاں چو پانی دے قطرے پہ ٹپک دے آن تھا اودی داڑھی مبارک چو پانی دے قطرات ٹپک رہے آن ایک مسئلہ شریع سن لیں اگر کسی میت مومن نو غسل دیویں ثواب دی نیت نال دیویں دوے نمبر تے کوئی خامی اگر نظر آوے انسان دے اندر اس تے پردہ پا لیویں سونا مدنی فرمائے جیڑا کسی مسلمان میت دا پردہ رکھ دے اللہ معاشر نو اس تے پردے پا کے جنت دا وارث بنا دیندا تے جڑے دوست قبراں کھٹیں دیو اگر بہو مجبوری ہوئے تو اجرت لیون دی اجازت ہے اگر گزارا چلدا ہوئے تے اے میت دا حق ہے اودی قبر انجے چ بنا اللہ دی رضا واسطے ہن اگلا سنی انعام سونا فرمیندا جیڑا کسی مسلمان میت واسطے قبر دا انتظام کریندا ہے اللہ اودے بدلے جنت وچ دا محل بنا دیندا اسے موقع دے ہوتے انزلہ دی شان بھی ہے تو ایک اور بزرگی بڑے عجیب ہیں جڑا احد دا بڑا ہیرو ہے جدے 4 بیٹے میرے پیغمبر دی عزت واسطے شامل ہوئے ودین عمر ابن جموع ہے وڈیری عمر دا تھوڑا جا لتا مسئلہ لنگڑا کے چل دے آن اے جدو آون چاند دے آن تا انہاں دے جوان پتنا کیا سونے آن ابا جی ساڑے آکھے رک دے نہیں پہ تسی روکو اسی جوان دے پہ سونے روکیا تے اے رومان لگ پے انہاں کہا یا رسول اللہ میرا دل نہیں کریندا جو میں جنت جاواں جو بیٹے شہید ہو سن تے آپ جا سن جو میں تواڈے تو قربان ہو سا تے میں بھی جنت جا سا میرا بھی ڈاڈا دل پیا کریندا سونے نے جدو جذبہ ویکھیا تے انہاں دے پتراں نو تسلی دے کے آ گیا بابا جی دے جذبے اگوں میں کئی گل بھی نہیں کر سکدا انہاں نو آون دیو اے آیا ہے صحابہ دن جمپ چا کہ کافر نو مریندا کھلوتا اللہ دی توحید دے نعرے مریندا کھلوتا بلاخر جدو شہید ہو گیا نا انہاں دے ورثا کیا انہاں دی میت نو اسی مدینے والے قبرستان لے جانا چاہندے ہاں اتھائی قریب قبر بناواں گے جدو سواری دے اوتے عمر ابن جموع دی میت نو رکھیا جاندا سواری احد والے منے تے چل دیے مدینے دے راہ تے نہیں چل دی اتھائی بہ جاندی صحابہ نے آ کے ساری گل دسی میم دے صاحب جدو سونے نال گل بات ہوئی تے سونا تا مڑا حکیماں دا سردار آئی آقا فرمایا ہن اے گل نویں آ گئی اے دے گھروں پتہ کراؤ اس آندی میری کوئی گل اللہ نال تا نہیں کیتی جدو پتہ کرایا گیا اے دی اہلیہ محترمہ دسیا جدو جاون لگا تے ساکھیا میرے کول بہو اج میاں بیوی رلے دعا کریں یہ تواڈی بھی بندی ہوئے گھر والی نال تے کدی رل کے دعا مانگ لئی کرو جو تو شاٹ ہون دا خطر ہوئے تو ذرا موک لئی منگی جا سکتی ہے نال چب آیا آکھیا ایک تے اے وقت سونا گزر گیا جو کچھ انی بھی ہوئے تے اللہ دی رضا واسطے معاف چ کریں میرا بڑی خواہش ہے اللہ بڑیاں نعمتاں دتیاں پر میرا دل کریندا مینوں شہادت دی موت آوے میں دعا بیٹھا کریندا تو آمین چاہ ادو دعا منگدا گھر علی آمین امین دی بیٹھی ہے دوئی گل کریندا ہے اللہ مینوں اگر شہادت نصیب ہو جائے تو میری میت نو مدینے نہ لے آویں اٹھائی میری قبر بناویں تاکہ او دے میدان چ جدوں مردے اٹھائے جاواں اتھے بھی میرے وجود دے خون دے قطرے بھی تیری توحید دے نعرے مرندے رہ جاواں اللہم ارزقنی شہادت اللہ مینوں شہادت بھی دے نال میری میت نو مدینے واپس بھی نہ لے آویں سونے فرمایا ادیاں دعاواں قبول ہو گئیاں اسے موقع دے ہوتے اودی تدفین کر دیتی جاندی ہے ادو ایک ایسا ہیرو بھی آیا جدی قسمت دا ستارہ انج چمکیا نہ اس کوئی فرض پڑیا نہ نفل پڑیا نہ روزہ رکھیا نہ صدقہ کیتا اس حیرم نامی جوان آیا کھجوراں کھاندا ودائی آ کے سونے نو آدا جو میں لڑا تو اڈی طرف کافرنا مینوں کے شے مل سی آقا فرمایا کچھ بھی نہ مل سی جانے کیوں جانے پہلے اسلام قبول کر پہلے اسلام دی چار دیواری وچ آپ مڑ لڑ سے تا جنت مل سی آدھا مڑ میں کھجوراں کھا لواں میں بھوک لگی ہوئی آقا فرمایا جو ادھے نالوں بھی چنگیاں کھجوراں مل جان
بس یہ گل کرن دی ڈھل آئی اپنی جھولی چھوڑ دیتی سے ساریاں کھجوراں تلے ونج لگیاں سونے دا کلمہ پڑھیا تلوار چاہ تے میدان چاہ گیا کافراں دیاں صفاں چریندا چریندا شہید ہو گیا جدو ویکھیا جاندا ہے تے مدینے دے لوگ آکھیا اسیرم جان تا دتی ہے پر برادری بیچتے دتی ہے آئے کاش اسلام قبول چ کریا سونے فرمایا انج نہ آکھو اے اسلام دا میں گواہ اے میرے نال سودا کر کے گیا صحابہ آپس وچ گلاں کرن دے ہوندے یار اس بندے دا نام دسو جس نو نماز دا بھی موقع نہیں ملیا حج زکات دا بھی موقع نہیں ملیا صدقہ خیرات دا بھی موقع نہیں ملیا لیکن گیا جنت وچ بیٹھا تے آدن ہوا اسیر میں گل اتنی ساری ہے یہ دل و یاری لگ ونجے تے اللہ کسی بہانے نال ہی بیڑا پار کر دیندا جدو بیٹھیاں نہ آخری جملے سن لے ودو آئے احد دے دامن جدو جنگ مکمل ہو گئی ابھی سفیان چکے والے تک مسلمان نان ہوئے تھے ادو کی عادت پہ کریں دے انہاں صد مار کے آنکھیاں توڑے چو محمد زندہ ان یا شہید فوت ہو گئے حضرت عمر اٹھ کے جواب دے من لگے تھے سونے آنکھیا بہ جا وات ابو سفیان آدن میں نو دسو توڑے چو ابو بکر صدیق زندہ ان یا وہ بھی مارے گئے حضرت عمر اٹھن لگے تھے سونے فرمایا بہ جا جدو تریویری انہاں کیا عمر بن خطاب زندہ ہے یا وہ بھی چلے گئے حضرت عمر اٹھن لگے تھے سونے فرمایا بہ جا سی ذاتی بدلے لیوان نہیں آئے انہاں جدو آکھیا اولو ہو بول زندہ باد ہن میرے نبی فرمایا اٹھ عمر تو آکھ اللہ اعلی و اجل اللہ ہی بلند و بالا ہے اللہ ہی ہمیشہ روانا لائے اللہ ہی زندہ باد ہے او لنا عزا ولا عزا لکم حضرت عمر نے میرے نبی فرمایا تو آکھ اللہ مولانا ولا مولا لکم نہ عزا توڑے کم آونا ہے نہ منات لات کم آونا ہے اللہ کل بھی ساڑھے نال آئی تھے آج بھی ساڑھے نال ہے اگو آکھن لگے ٹھیک ہے بدر ساڑھے زیادہ مریوے آج تو آڑے بدلہ ہویا کہ کوئی نہ برابری ہوئی کہ کوئی نہ فوراً اللہ قرآن نازل کر کے فرمایا لا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم یرزقون عمر انہوں دس دے جڑے تہاڈے مرن او جہنم گئے پہ تے جڑے ساڈے شہید ہوئے او جنت چ روزیاں کھاندے پہ تے آقا فرمایا اللہ میں نے وکھایا عرش الہی دے تلے سونے دیاں قبیلہ ڈیرے لائے پہ تے اللہ انہاں کولو پوچھدا ہے کہ شے اور لوڑے نے وہ نہیں ہر شے مل گئی ہے جدو بار بار اصرار کیتا جاندا ہے تے شہداء دن انت رد اروانا الى اجسادنا ان نقتل فی سبیلک مرتن اخرى اللہ ساڑیاں روحاں نو واپس بھیج دنیا دے جسمہ دے اندر جیڑی چس کافرہ نال لڑ دی ویری شہادت دے وقت آئی آئیو جنت جوی کوئی نہیں اللہ فرمائدہ انی قضیت لا یرجعون اے فیصلہ ہو چکا ہے جیڑا میرا مہمان بن گیا ہے او قیامت تو پہلے انہوں واپس نہیں جا سکتا لہذا اے کفار جیڑے تو آڈی طرف مرے او جہنم گئے تو جیڑے مدنی دے لڑ لگ کے شہید ہوئے اللہ دنیا والی زندگی لے کے انہوں جنت والی حیات عطا کر دیتی اگا کہ وہ انشاءاللہ اندہ جو میں آخر دعوانا الحمدللہ